ایہہ گلاں چنگیاں نئیں، سدا بادشاہی اللہ کول آ۔ اسیں سویر دے دھپ تے مر گئے۔ رانا خالد جیہڑا، اوہ کدی اوہنوں کہن دھپ تے ہو کے کھچ، کدی کہن سجے آ جا، کدی کہن کھبے آ جا۔ رانے دی پگڑی ایں نوں ہووے تے اوہ وچارا دھپ تے کھڑا، ہیں؟ تے جے ہن کھان دی واری آئی، رانا صاحب نے اشارہ کیتا سروئے نوں بئی ایہنوں ہولی جیہے بھانڈے چ پا، اوہ رات نوں کھاواں گے آپاں دوویں ای۔ ہن رانے نے تاں بھائی اوہ بھرایا بھانڈا، اوہ دتی گھلا گھر نوں۔ قلفی والا وچارا اوہ کھڑیا، دیکھو جی، اوہ پنج چار لا کے۔ ہن اوہ کہندا بئی سودا تے اینا وی نئیں، جنے بندے بیٹھے آ، اینا وی نئیں مینوں دتا۔ ہن پلیوں پے جانی آ اوہنوں۔ آہ سپیکر لا لا، آہ سپیکر لا۔ آ جا، لاگے آ جا۔ السلام علیکم۔ سیانے کہندے بئی شے اوہ ٹھنڈی جیہدی تاثیر ٹھنڈی ہووے۔ بئی اوہ ٹھاردی آ، اوہ صحیح فائدہ دیندی آ جیہدی تاثیر وی ٹھنڈی ہووے، اونج ہتھ لایاں ٹھنڈی نہ ہووے۔ کداں؟ بئی جداں کہندے آ نا بئی برف آ، اونج بہت ٹھنڈی ہوندی، ایہدی تاثیر تتی ہوندی اے۔ جداں اودوں میں تہانوں دسیا سی بتاؤں ہتھ چ پھڑیا ہتھ نئیں ساڑدا، پر اونج تتا ہوندا۔ ایداں ہن اسیں تہانوں دکھان لگے آں بئی گرمیاں دے وچ وی کیہڑی شے ٹھنڈی، کیہڑی شے تتی۔ ٹھنڈیاں شیواں دی تہاڈے تک پہنچاواں گے بئی جیہڑیاں فائدہ دین۔ اج اسیں کرن کی لگے آں؟ اسیں اج بیٹھے سی دوپہرے، اپنا ویہلے ہوئے آں سارے کماں کاراں توں، تے اسیں کہیا بئی بجائے ساون دے بئی اسیں کوئی فلم بنانے آں، نالے کوئی شاید تہاڈے تک سنیہا چنگا پہنچانے آں۔ تسیں دیکھ رہے آ بئی اگ بل رہی آ، اگ بلدی دے اتے اسیں بنانیاں قلفیاں۔ ایہہ تہانوں دکھانا بئی اگ بال کے قلفیاں کداں بندیاں۔ ساڈے کول باقی سامان تاں ہے سی، کڑاہی کڑوہی ساڈے کول ہے سی، ساڈے کول قلفیاں دھرن والا سامان ہے نئیں سی۔ اسیں فیر اک بھائی نوں نا اپنے اڈے توں لیاندا۔ آہ بھا جی ساڈا کھلوتا، ایہہ تہاڈا ناں کی؟ زاہد صاحب ساڈے کول کھلوتے آ۔ ایہہ اپنی روزی کما رہیا سی، ایہنوں آکھیا بئی ساڈے کول آ جا اج، تے اج چھاویں دیہاڑی لنگھا۔ تے سامان اسیں ایہدا لواں گے تے تہانوں الف توں یے تک دساں گے بئی ایہہ جیہڑی قلفی تسیں کھاندے آ، ٹھنڈی ٹھار قلفی، دل بہار قلفی، 20 والی قلفی، 30 والی قلفی، بئی ایہہ جیہڑیاں آوازاں تہاڈے کناں چ پیندیاں، ایہدے مگر کی آ، کتھوں ایہہ شروع ہوندی آ گل۔ ایہہ رات دے 3 توں 4 وجے کم شروع ہوندا، فیر جا کے ٹھنڈی ٹھار تے دل بہار بندی آ۔ ایہدے پچھے پوری داستان کی آ، اوہ تہانوں دکھانے آں بئی پہلاں اگ بلدی۔ چاچا بوٹا اگ بال رہیا، اگ بال کے تے فیر اسیں، اک واری اٹھیو جی، آیو جی۔ ایہہ اگ بل رہی اے نا ہن، اگ بال کے تے ایہہ پوری ترتیب دے نال دساں گے۔ ایتھے کولر لسی دا بھریا ہویا، جیہڑا بندہ جداں تپدا نا یا تپدا تے اوہنوں جا کے اسیں گلاس لسی دا دے دینے آں تے اوہ اپنا لسی پی لیندا۔ تے ایہہ جی قلفی تاں ہوندی اے ٹھنڈی، ہاں۔ تسیں چلھے چ اگ بالتی۔ آہو۔ ایہہ کی سرکس آ جی ایہہ؟ میں کہیا بئی چیزاں دا جے اک سرکل آ نا جیہڑا، ہاں ہاں۔ اوہ چلدا رہندا وا۔ ہاں ہاں۔ جس طرح بچپن توں بعد بڑھاپا آ جاندا وا، ہاں ہاں۔ ہیں؟ اس طرح ای جیہڑی اگ جیہڑی ہوندی اے، جیہڑی بڑی ہوندی اے، بعد جدوں بجھ جاندی اے تے راکھ ہو جاندی اے۔ ہاں۔ ہیں، تے راکھ دی تاثیر جیہڑی اے نا، اوہ ٹھنڈی۔ ٹھنڈی اے۔ واہ، واہ، واہ۔ ہاں؟ کیسی گل آ بئی راکھ دی تاثیر ٹھنڈی۔ ہاں۔ تے اچھا۔ باقی جیہڑی قلفی آ نا، ہن توں زیادہ فیصل آبادوں لاہور دا سفر نئیں کیتا۔ جیہڑے بندیاں نے کوئی 40 سال پہلے سفر کیتا نا، اوہناں نوں ایہہ پتا بئی لاہوروں جدوں بس جاندی سی نا، فیصل آبادوں لاہور جاندی سی بس، ماناں والے دی قلفیاں سی، ہاں۔ تے اک نیو خان والیاں دے پٹرول پمپ دیاں نا آلو والیاں ٹکیاں سی۔ ایہی دو وڈے پڑاؤ جیہڑے آ نا، ہے سی۔ اوہ کہندا، اوہ دال ویچدا ہوندا سی، اوہ کہندا سیگا بئی ایہدے چ کھروڑے پائے آ، ہاں۔ مچھی دے کھروڑے پائے کہندا، مچھلی دیاں لتاں نئیں ہوندیاں۔ اچھا جی، ایہہ ہن سانوں دسو بئی کداں ترتیب نال شروع کرن لگے آں بئی کداں ایہہ دل بہار قلفی بندی۔ ایہہ دیکھو جی، قلفیاں جیہڑیاں وا نا، آپاں تاں بنانیاں ددھ والی قلفی۔ ہاں جی۔ ہن ویسے اج کل تاں اک ہور بڑا نیانیاں نال زیادتی ہو رہی آ، اوہ جیہڑا برف آ نا جیہڑی، دھرو جی، آہ چکو۔ ہاں، اوہ برف نوں جماندے آ لوک، ہیں، تے اوہدے چ رنگ پاندے آ۔ ہاں جی، سائنس لاندے آ۔ تے اوہ دے دیندے تے اوہ قلفی تاں کوئی 20 کو روپئیے دی ہوندی اے، 10 دی، ہاں۔ لیکن نیانا بعد وچ 500 روپیہ جیہڑا وا نا ڈاکٹر نوں دینا پے جاندا وا۔ اوہ بڑی مہنگی پیندی اے قلفی۔ اچھا، اچھا، تسیں اصل قلفیاں بنا کے دکھاؤ۔ ہاں، اصل قلفیاں۔ سکرین نئیں ہوؤگی وچ، سنٹ نئیں ہوؤگا وچ۔ نئیں، نئیں، اسیں دو نمبری کردے ای نئیں ہیں۔ ایہہ لاری جی، ضروری نئیں بئی ماناں والے دی لاری چ قلفیاں وکدیاں سی، لاری چاہے پورے پاکستان کتے دی وی ہووے، مشہور وچ، اوہ مشہور سی تاں۔ ہاں جی۔ ایہہ جی کڑاہی دھر کے نا اسیں پہلاں ددھ پایا، ددھ مجھاں دا خالص ددھ، تازہ ددھ، کچا ددھ پایا۔ تے چاچا بوٹیا، توں زندگی چ قلفیاں کھادیاں؟ کوئی تینوں چیتے ہووے بئی کوئی قلفی توں ایسی کھادی ہووے، تینوں بھلدی نہ ہووے؟ کلفی کھادی سی اسیں اک واری نا جی، ساہیوالوں لاہور جا رہے سیگے۔ ہاں، منٹگمریوں۔ منٹگمریوں۔ ہاں۔ چھوٹا جیہا سٹاپ آندا قادر آباد ساہیوال توں اگے۔ آندا، آندا، مشہور تھاں۔ مشہور تھاں، چھوٹا جیہا سٹاپ آ اوہ۔ کدی قادر آباد دی کلفی بڑی مشہور سی۔ اوہ اودوں 50 روپے دی کلفی دیندے سیگے تے تقریباً اوہ نا میرا خیال آ وی کلفی دا گھٹ توں گھٹ ادھ پا وزن ہونا اوہدا کلفی دا۔ ہن وی گھٹ توں گھٹ۔ اوہ ایڈی موٹی اور چنگی کلفی، نری کھویا۔ نرا کھویا۔ اسیں فیر جدوں کلفی کھانی ہوندی سی نا جی، اسیں قادر آباد کھاندے سی۔ ہاں۔ اچھا، ایہہ بھا جی دسیو، اودھروں پچھو کوئی شے لگا پان وچ۔ ہاں، الائچی ایہناں نوں، ہاں، کھول کے پانا نا، ہاں۔ رانا صاحب نوں دیو نا، نالے دسو وی وچ کی پا رہے۔ ہاں جی، الائچیاں وی وچ۔ ایہنوں بھن کے پانا؟ دُدھ، ہاں، بھن کے۔ الائچی ہمیشہ بھن کے پائی جاندی اے۔ اچھا۔ ہاں، تاکہ اوہ دانے جیہے جیہڑے آ نا۔ ایہہ جی دُدھ آ، دُدھ دے وچ پا رہے الائچی۔ ہاں، الائچی۔ کھرپا دا پُت چک اوتھوں۔ اچھا، کلفی ہن وی نا، اج کل وی لاہور آ نا، اوتھے بابے دی کلفی، ہیں، کئی جگہ تے تہانوں اینی اینی لمبی لائن لگے گی وی تسیں سمجھو پتا نئیں لوک ووٹ پان آئے آ۔ بعد وچ پتا لگدا وی ایہہ کلفی لین آئے آ۔ اچھا جی۔ یعنی کہ ٹوکن لؤ تے پیسے جمع کراؤ تے اگوں کلفیاں لؤ، ہیں۔ کلفی ہن وی سب توں زیادہ جیہڑا وا نا گرمیاں چ کلفی ای کھائی جاندی آ۔ اچھا جی، اوہ سیالے چ وی وکدی اے بھائی۔ اگے تسیں بابے دی کھادی ہونی، اج تہانوں اماں دی کلفی کھوانے۔ رانا اسلم دم پختی آ، رانا اسلم دم پختی آ اماں۔ ہاں جی، ہاں جی، دم پختہ۔ ہاں جی۔ اچھا، اینا رب دا شکر آ وی اج ایہہ ہوا چلدی آ۔ ہے تاں دھپ اج وی ٹاٹکے دی آ، پر فیر وی شکر آ وی اج ایہہ کوئی ہوا چلدی آ، کوئی تھوڑی جیہی ٹھاری ہے آ۔ تے اچھا جی، ہن ایہہ دُدھ تاں کڑھ گیا، دُدھ تاں سمجھو ایس ٹائم خوشبو دے رہیا۔ ہن گانہہ رانا صاحب ایہدا کی کرنا؟ ایہہ نا اراروٹ جیہڑا وا نا۔ اراروٹ؟ ہاں۔ ایہنوں 1.5 کو چمچی جیہڑا وا نا، ایہہ لانا وا ایہدے چ، تاکہ اوہ فیر نا گاڑھا ہو جاندا وا دُدھ جیہڑا وا۔ نئیں، آہ دُدھ آ وی؟ ہیں؟ اوراں نوں آئیں یار۔ ہاں، دُدھ چ۔ آہ دُدھ اینا کو ایہناں نے رکھیا سی، اوہدے وچ اراروٹ پایا۔ نئیں، تسیں تاں کہندے سی خالص بنا کے دکھاواں گے، تاں اراروٹ پائی جاندے۔ نئیں، اوہ اینا کو تاں تھوڑا جیہا کرنی، گاڑھا کرنی۔ خالص آ چیز، ماڑی نئیں ہے۔ نئیں، اراروٹ کھان والی شے آ؟ ہاں جی، اوہ ہر شے کھاندے آپاں۔ ایہہ کاہدا بندا؟ چینج نئیں پیندا۔ اچھا، ایہہ کاہدا بندا؟ ایہہ پتا نئیں، سنگھاڑا سنگھوڑے دا آٹا ہوندا۔ ہیں؟ ایہی ہوندا وا۔ ایہہ سنگھاڑے دا آٹا ہوندا۔ ہاں۔ سنگھنا کرنا۔ جیہڑا ملائی اراروٹ کھایا کرو بھائی۔ ہاں۔ نئیں، زیادہ وی نئیں کھانا، الٹیاں والے بندے نوں کھا لینا چاہیدا۔ ہاں۔ اچھا جی، ایہہ چمچہ۔ چمچہ دیو۔ ایہہ اینا کو پایا جی اراروٹ دُدھ وچ، اوہ ہلا لیا تے اوہ ہن وچ پانا ایہدے۔ کلفی تہانوں اج اوہ بنا کے وکھانی آ، جیہڑی ساری زندگی تسیں نہ بابے دی، نہ دادے دی، کسے دی نئیں کھادی ہونی۔ بدام وی ایہدے وچ پا لو۔ یار، میں گل کردا۔ میں کہندا سی وی کلفی تہانوں اج اوہ کھوانی آ بنا کے، وی جیہڑی بابے دادے دے کسے دے ناں تے تسیں نئیں کھادی ہونی۔ ایہہ اماں دی کلفی۔ تے چیتے رکھو گے تسیں۔ چاچا بوٹا ایس ٹائم جی اوہ چمچہ ہلا رہیا۔ چاچا بوٹا، کوئی ایہہ لے، کلفی جیہڑی خالص کھلائیں گا سانوں؟ انشاءاللہ کلفی خالص ہوئے گی جی۔ خالص واسطے خالص دُدھ۔ ہاں۔ اصل۔ ہاں۔ پیور لیاندا جی، آپ اپنے ہتھاں نال چو کے۔ واہ واہ، سپیکر وچ نہ سٹ۔ تے نئیں ڈگدا۔ تے ایہنوں ہن اسیں کھویا بنا رہے آں جی اگ تے رکھ کے۔ اچھا جی۔ تے ایہہ فیر اصل ایس توں ہور کیہڑا اصل ہوندا جی، وی اپنے ہتھ نال دُدھ چویا، اپنی مجھ دا چویا لیاندا، لیا کے اگ تے اپنے ہتھاں نال رکھیا جی۔ ہن ایہدا کھویا بنا رہے آں جی۔ تے ہن اراروٹ وی ہتھاں نال پان لگے۔ ہاں، ہتھاں نال لگے پان جی۔ اراروٹ ماڑی چیز نئیں جی، اوہ اک اصل چیز آ، لیکن اوہ اینا کو آ وی اوہ سنگھاڑے دا آٹا، اوہدے نال تھوڑا جیہا سنگھنی ہو جاندا دُدھ جیہڑا جی۔ بس ہور کوئی اوہدا فنکشن نئیں ہے جی۔ ہاں جی، بس میں اینا کو فنکشن۔ اسیں جی نیانیاں نوں اج، نکیاں نوں کلفیاں کھوانیاں۔ اوہ کدھر گیا اوہ نکا؟ اوہ کھڑا۔ حسن کدھر گیا؟ حسن چلا گیا، احمد ارے آ۔ ہاں جی، کلفیاں جی کھانے آ شوق نال؟ ہیں؟ بول کے دس وی ہاں کھانے آں، ہاں جی کھانے آں۔ اچھا، تے ٹھنڈی ٹھار کلفی تہانوں اج کھواواں گے اسیں۔ خالص کلفی، کھوئے ملائی والی کلفی۔ تے کنے پیسے دیو گے سانوں؟ 6 دے دو۔ ہیں؟ 6۔ 6 روپئے؟ 6 روپئے دؤ گا۔ خالص کلفی دے 6 روپئے۔ جیہڑی سکرین والی کھاندا، اوہ 20 روپئے دی کھاندا۔ خالص دے 6 روپئے دؤ۔ چلو۔ ایہہ جی ہن لیاؤ، بن گیا وچ دُدھ چ؟ ایہہ جی دسو وی کچھ ایدھر۔ ہاں، دسدے آں۔ ایہہ ہلے دکھاؤ جی، مینوں دکھائی جاندے، اودھر دکھاؤ۔ بعد وچ سٹ کے بدام ایہناں دے وچ سٹنا۔ بس ہل کر لئیے نا۔ آہ ہن بدام آ جیہڑے کرش کیتے ہوئے۔ اچھا جی۔ واہ بئی واہ۔ ایہہ بدام ہن پانے۔ ایہہ تاں بئی بدام بدوم۔ ہاں جی، ہاں جی، ہر چیز پوے گی جی، ہر شے، بدام وی پین گے۔ ایہدے وچ کشمش وی پے گئی آ، دیکھ توں، ہر چیز ایہدے وچ۔ قلفی اعلیٰ بناواں گے یار، دیسی قلفی، اصل تے اعلیٰ قلفی ہوئے گی۔ اسیں کوئی، ہاں جی، کھویا وی پاواں گے تے ہور اجے سپیشل۔ اچھا۔ ہاں جی۔ فیر بعد چ تاں بندے کہندے نیں، لے یار قلفی اے نا، لیکن قلفی اصل بنائیے تے ٹائم لگدا اوہدے تے، محنت لگدی آ، فیر اصل بندی آ۔ ایہہ جی بناندے ہوئے سانوں چاہے گرمی لگ جاوے تے کھادیاں چلو بعد چ ٹھنڈے ہو جاؤ گے، پہلے گرم ہو جاؤ، کہندے گرم سرد۔ ہاں۔ نہیں، اوہ جے گرمی وی اینے دوپہر نوں اگ اگے بیٹھیاں جی اونج ای تاء لگ گیا۔ ہاں جی۔ آہ دکھاؤ جی، ایدھر آ کے۔ ایدھر نوں آ جا توں، کیہڑا اوتھے۔ اچھا۔ ایدھر نوں آ جا۔ ہلائی جاؤ، ہلائی جاؤ زمین۔ ہن وی تاں آئے اگے آ جاندا۔ لؤ جی، ایہہ ہن اس توں بعد اسیں جیہڑی شے پائی فیر تہانوں دکھا داں گے۔ ہجے چاچا بوٹا اوہنوں کاڑھ رہیا۔ تے ایہہ جی کنا کو ٹائم لگ جوگا ایہنوں؟ بس ایویں جی 15-20 کو منٹ آ جی، 15 کو۔ لیکن ایہناں نوں ہن ہتھ نہ رکے۔ ہاں جی۔ ہاں۔ چلو ایہہ 15 منٹ ایہہ چاچا ہلا لوے تے فیر۔ ہاں، گل کر رہے سی وی جیہڑا ہے نا قلفی، ہاں، تے برف دا گولا۔ برف دا گولا۔ ہاں۔ ایہی یعنی کہ جیہڑا نا دو انٹرٹینمنٹاں جیہڑیاں نا پہلے دور چ ہوندیاں سی۔ باقی تاں فیر ایہہ اے کہ بالکل سادگی ولوں تاں فیر برف دا پھکا وی مار لیندے۔ ہاں، ہیں؟ نہیں، نہیں۔ ہاں جی۔ رانا صاحب۔ ہاں جی۔ کرنی تسیں اپنی مرضی آ۔ ہاں۔ لیکن ایہہ آ قلفی۔ ہاں۔ سمجھ آئی نا جی؟ قلفی نالوں وی جے کتے تسیں اصل فلودہ بنا کے کھاؤ نا جی، اوہدی چس ای ہور۔ نہیں، اوہ فلودے والا وی رکھ لاں گے پروگرام، سیویاں بنا کے جیہڑا۔ کلی برف آ نا جی، اوہ تاں برف رگڑی رنگ پایا تہانوں اوہنے دے دینے آ۔ نہیں، نہیں، اوہ لیکن جیہڑا فلودہ اے نا جی، گھبراؤ نا، بات ای کچھ ہور اے۔ گھبراؤ نا، گرمیاں بڑیاں لمیاں، ہیں؟ دن بہت آ، ہیں؟ ہاں جی۔ جون، جولائی، اگست، ستمبر، ہالے تاں دیکھ نا جیٹھ نہیں مکیا اے، ہاڑ، ساون، بھادوں، ہیں؟ ہاں۔ تے ایہہ چیزاں جیہڑیاں نا۔ اس توں بعد فیر میرا تاں خیال آ فیر فلودہ بنا لئیے۔ ہاں، فلودہ بنا لیا۔ قلفی توں بعد نا سرویا صاحب، ہن آپاں اگلا پروگرام جیہڑا بنائیے نا، اوہ فلودے دا بنائیے کہ فلودہ کھوائیے عوام نوں۔ ٹھیک اے۔ ہاں۔ ہاں جی، ایہدے چ اسیں کھنڈ پانے آں جی، کھنڈ ولایتی پانی چٹی۔ تے کھویا وی لیاؤ جی تھوڑا جیہا۔ ایہہ وی دسو نا وی کنی کوانٹٹی اے۔ ایہہ 5 سیر ددھ جی۔ 5 سیر ددھ جی، سیر چینی۔ 1 کلو، کلو چینی جی، 1 کلو۔ 5 سیر ددھ، سیر کھنڈ۔ زیادہ ہو جاندی اے۔ ایہہ ادھا کلو پایا جی۔ ادھا کلو۔ اچھا چلو میں دس دیندا۔ 5 سیر ددھ چ ادھ سیر کھنڈ۔ 5 سیر ددھ چ ادھ سیر کھنڈ۔ یار، جیہدا جنا دل کرے اوہ پاوے۔ مٹھا جیہڑا ہوندا نا، ایہہ ہوندا وا اپنے، یعنی کہ، تے میں ایتھوں ادھ چ پھڑ کے نا، ہن جوکھن والا حساب کوئی نہیں اے۔ تے اس طرح پا دینا وا۔ 15 تے کال کرو۔ کھنڈ ای ساری ہیٹھ ڈیگ تی۔ لو۔ ایہہ کھویا پاؤ جی۔ بسم اللہ جی۔ کھنڈ پا تی جی، ولایتی کھنڈ۔ تے آہ ہن ایدھروں آ مورھے آ کے دکھا۔ آہ جی کھویا پے رہیا۔ ماڑی جیہی ہن اگ تیز کریو جی۔ ایہہ کھویا وی پے گیا۔ ایہہ چ ہلا لو، ایتھوں پانی پا۔ اچھا، پانی پا کے ہلا لینا۔ نہیں۔ پانی اوہ کھاڈے توں پا کے لیا، ایتھے ٹیوب ویل توں پا لیا، ایتھے پانی ہے نہیں، اوہ تاں کولر چ ایہدے چ پا لیا یار پانی۔ کولر چ لسی پئی آ۔ ہاں۔ چلو جی، اوہ منڈے نال گل کریے۔ ہاں جی۔ السلام علیکم جی۔ ہاں جی، قلفی جی تہانوں اج کھوانی بنا کے۔ نہیں، مورھے نہ، مورھے نہ۔ ہیں؟ قلفی کھانی اے؟ ٹھنڈی ٹھار دل بہار قلفی۔ لیا فیر پیسے دے فیر، کنے پیسے دینے؟ اوہ فارسی جیہی بولی جاندا۔ بس فیر قلفی اوہ وی ایہو جیہی کھائیں گا فیر، جیہو جیہے پیسے دتے۔ اچھا، واہ جی واہ۔ چلو اوتھے چھاویں ہو جا، ایتھے دھپ آ۔ فیر اوتھے چھاویں ہو جا، اوتھے کھالے چ نہا لو۔ ہاں جی، ایہہ جی ہن ہور تاں نئیں کوئی شے پانی فیر ایتھے؟ ہن جھٹ بٹن دب لئیے۔ آ بس نئیں ہور کوئی نئیں شے پانی ہے۔ اچھا۔ بس ہن تاں ایہنوں ایہی آ، پکانا ای آ۔ اچھا، بوٹے کو دس دے تفصیل، فیر اسیں ایہنوں بٹن دب لاں گے۔ بس تفصیل کی اے جی، ہن ایہدے چ ہر چیز پے گئی اے جی۔ کھویا وی اسیں پا تا، بدام وی پا تے، الائچیاں پا دتیاں جی۔ تے ددھ اللہ خیر کرے جی، ہن بس ایہہ کڑھ چلیا، تھوڑا جیہا یا سنگنا ہوندا تے بس ایہنوں ہن لاہ لینا جی، 5-7 منٹ ہور آ۔ چلو جی بس۔ چلو فیر ایتھے اک واری بٹن دب ہاں، ایتھے بے شک اک واری بٹن دب لو جی۔ تقریباً تیار ہو گیا، تقریباً کی، ایہہ تیار ہو گیا وا۔ ہیں، ہن ایہنوں لاہ لینا وا، ایہنوں ذرا نا ٹھنڈا کرنا وا۔ ہاں، تے نیچے ایس موقعے تے جیہڑا نا بالکل نئیں ایہدا ڈھل نئیں کرنی ہوندی۔ ہاں۔ ایہہ ہن لگے نا۔ گاڑھا ہو گیا نا۔ ایہہ ہن تیار آ جی مال۔ ایہہ قلفیاں واسطے نا وچ دکھا دے یار۔ لاہ لو، لاہ، ایہہ تے کر لاں گے۔ لاہو کوئی چیز جیہڑا۔ میں آہی دکھائی جانا ہن، توں بولی جا جنا بولنا۔ ایہہ جی ہن مال تیار آ۔ ایہہ ہن تہانوں دیکھیاں پتہ لگ سکدا وی ایہہ پہلے سٹے ای پتہ لگ جاندا وی ایہہ قلفی بننی ایہدی۔ ایہدا رنگ قلفی والا، ایہدے چ بدام قلفی والے، ایہدے چ ہور ہن سانوں وی بھل گیا کی کی پا بیٹھے۔ الائچی پائی، بتھیرا کجھ پایا۔ یار ایہہ قلفی ہوئی آ، ایہہ نا کوئی شکرپارے نئیں بندے، نہ ایہہ نا کوئی تکے کباب بننے، ایہنوں لاہ لو اس توں پہلے کہ اچھا، لاہو، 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 لاہو۔ ہاں، ہاں، چاچا، تتا۔ بسم اللہ، ایتھے رکھ دو بس۔ واہ جی۔ ایہہ جی ہیٹھاں لاہ لیا سی۔ ٹھیک ہے جی، ایہنوں تھوڑا اچھا۔ ڈھکن ایداں کہندے پا لو۔ ایہہ ڈولو دا ڈھکن آ۔ دھو لاں گے مڑ کے۔ ایہہ کاہدے واسطے پایا؟ چکھنا۔ چکھنا۔ اچھا، بسم اللہ کرو، ہاں، چکھو۔ بسم اللہ کر کے چکھنا۔ مٹھا جیہڑا نا چیک کرن لئی۔ بسم اللہ جی، اسیں باہروں دیکھ لیندے آں۔ واہ، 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 پوری قلفی اے۔ پوری کی قلفی اے، وادھو قلفی اے۔ ہاں، وادھو خالص قلفی آ تے مٹھا تیز آ۔ دیکھ سہی انگلی لا کے۔ نئیں، نئیں، مٹھا تیز کاہدے نال ہو گیا؟ تیز نئیں ہے ایویں، ایہہ کھاندا ای نئیں مٹھا ہن بڑے دناں توں۔ لے دیکھیں۔ بسم اللہ۔ مٹھا بند آ نا، تاں تیز لگے۔ آہو، میں مٹھا کھاندا نئیں خاصے دن ہو گئے، تاں خبرے لگ۔ بہترین کم۔ کیا بات۔ ہاں جی۔ ہاں جی۔ لے لو۔ نئیں، ایہنوں قلفی کھواواں گے تتا۔ ایہنوں کاہنوں خراب کرنا۔ کیا بات ہے۔ آہو۔ ہیں؟ تتا نا، ہتھ سڑ جوگا۔ ایہنوں زیادہ ٹھنڈا کرنا، اگر جے جمانا تے جی فیر اوہ برف تھوڑی منگا لو۔ دو تن شاپر منگا لو، برف شاپر لا کے۔ نئیں، ایہہ کھاڈے دے وچ ایہنوں رکھدے آ ایداں، پانی دے وچ۔ اوہ کھاڈے چ وی ہو جائے گا ٹھنڈا، لیکن ایہہ کہ زیادہ ٹھنڈا جلدی برف نہ ہوئے گا۔ یار، اوتھے برف ورگا پانی آ ٹیوب ویل the. نئیں، نئیں۔ کھالے چ نئیں رکھنی، کھالا سوڑا۔ اوتھے چل آ جاندے اگے۔ ہاں، اوتھے ایہنوں سائیڈ ایداں پھڑ کے نا کسے شے نال، اورلا کھاڈا نئیں، اوہدے وچالے دو کو واری ایداں کرو، لے، برفاں لگ جان گیاں۔ ایدھروں گرم آ، اوہ پھڑ لا۔ اوہ فیر ہوا لگی نا اوہنوں، ہوا چلدی رہی۔ لے وی توں ایداں ای نا، باؤ خالد، ایداں ای آ توں۔ دکھا وی۔ توں گانہہ آنا سیگا، توں پچھانہہ ہو گیا۔ چلو جی۔ ہن مینوں ڈر ایہہ آ وی کتے پانی نہ مدھا لین وچ۔ اوہ سپیکر لے کے آئیں رانے۔ ایہدے اگوں نہ آویں۔ لے۔ لے ایتھے۔ ہاں جی۔ چاچا، آ چاچے تے لا۔ چاچے بوٹے تے لا۔ آ جا۔ نئیں، اتے بہہ جا ایدھر۔ ایہہ ہن پتہ جی وی ایتھے اسیں لیا کے کیوں رکھیا؟ ایس واسطے رکھیا وی ذرا چھیتی ٹھنڈا ہو جاوے، ایمرجنسی ہے نا جی۔ وی چھیتی ٹھنڈا ہو جاوے، تاں تھلیوں پانی ٹھنڈے دے اتے رکھیا ایہنوں تے چھیتی ٹھنڈا ہو جاوے۔ ایتھے آ جا، ایتھے آ جا۔ اتے تر کے آ جا۔ پانی نا ساڈے ٹیوب ویل the ٹھنڈا بہت آ۔ ٹھنڈا پانی۔ ایہہ نا ٹیوب ویل the پانی ٹھنڈا۔ ایہہ دھرتی دے تل ہوندے آ آپو آپ۔ ہاں جی۔ کسے تھاں تے پانی کوڑا نکلدا، کسے تھاں تے پانی مٹھا نکلدا۔ ہاں جی۔ کسے تھاں تے پانی تتا نکلدا تے کسے تھاں تے پانی ٹھنڈا برفاں ورگا نکلدا۔ کسے تھاں تے پانی آبو جیہا ہوندا، تتا ٹھنڈا جیہا۔ آہ دیکھ لو جی، ایہہ دس رہیا زاہد وی پانی ٹھنڈا، برفاں ورگا پانی۔ ہاں۔ ایہہ نا جی، بندہ 2-3 منٹ توں بہتا نہا نہیں سکدا۔ ایداں کمبدا بندہ۔ ایداں۔ واہ، کیا بات ہے۔ تے ایہنوں بس پھڑ کے رکھیو، وچ پانی چ مدھا نہ دیو، کتے کلفی جاندی ہووے۔ رب سب نوں دوے۔ ایہہ جیہڑی پنڈاں دی زندگی آ نا، ایہدے وچ صحت تندرستی آ۔ کیا بات ہے جی، پنڈ پنڈ ہی ہے۔ پنڈ پنڈ ہی۔ رب ایہہ سب نوں دوے، ایہہ صحت تندرستی والی زندگی۔ ایہہ جی ساڈے کالی توری آ، کالی توری دی ول چڑھی آ ایہدے اتے ٹاہلی تے۔ توں دیکھ لے وی اک ول سی ایہہ، تے ساڈے آنڈھ گوانڈھ کسے بندے ول کالی توری نہیں مکی۔ اک ویل آ، اک ول کھڑی اے۔ میں تاں کہندا ہندا، اک ادھی ویل لاؤ، آپ وی کھواؤ، کسے آنڈھ گوانڈھ نوں وی دیو۔ ساڈے ایہہ ودھ گئیاں، پک پک آ، توڑ نہیں ہوئیاں، پر ایہہ ٹاہلی سکا دیندیاں۔ میں کہندا ایہنوں ہن لاہ نہ دئیے۔ ایہنوں لاہ دیو، ٹاہلی خراب ہو جانی ہے۔ ہاں، ایہہ نا کسے ٹائم ایہنوں لاہنا ہے۔ ہاں۔ نالے چوہدری صاحب، شہر والیاں دے نصیباں چ ایداں دیاں اصل چیزاں، ہاں۔ ایداں دے ٹھنڈے پانی، ایداں دی ہوا، اوہناں دے نصیباں چ کتھوں؟ اوہ میں اوہی تاں کہندا وی شکر آ۔ ہاں، اوہ بڑے تڑ کے رہندے وی اسیں اے سی چ رہندے آں۔ اوہ اے سی لا کے نا سویرے اوہ ستے اٹھدے یا باہر سر کڈھدے آ نا، آکھو جناب بخار ہونی، کھڑے ہوندے، اوہ جاندے ڈھاہ لیندے آ۔ نہیں، اوہ چل میں گرم سرد ہو کے ہو گیا، ڈاکٹر کہندے گرم سرد ہو گیا توں، چل اگلے بیڈ تے۔ تتا ٹھنڈا۔ ہاں۔ اللہ تینوں صحت دیوے، اللہ سب نوں صحت دیوے۔ صحت دیوے، صحت۔ ہاں۔ چلو جی، اک واری بٹن دبو، فیر اسیں اوتھے جا کے تہانوں دکھانے آں وی کی بنیا۔ جیہڑے دُدھ دی کلفی بننی آ نا، اوہ دُدھ اسیں تیار کر لیا، اوہ تہانوں دکھایا، اوہ پیا تیار ہویا پیا۔ اچھا، ایہہ ہن گانہہ جمانی کداں؟ جیہڑے کلفی دے سانچے آ نا، اوہناں چ پا کے چاہے تسیں فریج دے برف والے خانے چ رکھ دیو، تاں وی جم جان گے، گارنٹی ہے۔ پر جیہڑا اصل شے نا، اوہ فریج کیویں بندا، دیسی فریج۔ اوہ رانا صاحب، ایہدے وچ کی کی پایا ہویا؟ آہ ڈبہ لکڑ دا، پیٹی آ ایہہ۔ ہاں۔ تے ایہدے چ 2 من برف پئی آ۔ ہاں، تے کنیاں پٹیاں پے گئیاں؟ ایہہ چار پٹیاں جی۔ چار پٹیاں، اک پٹی کنے دی؟ اک پٹی 200، 400 روپے دا من آ، 200 دی پٹی۔ 200 روپے دی پٹی آ، چار پٹیاں 200، ایہہ 800 دی برف پے گئی؟ ہاں جی۔ 800 روپے دی برف آ، 400 روپے من آ۔ نمک ایہدے چ کنا پیا؟ آ وچ آ لاگے کر کے دکھائیں۔ 10 کلو لون آ تے اچھا، نمک کیوں پایا جاندا؟ ایہہ نمک جی ایہنوں ٹھنڈک واسطے کہ برف کھرے نہ چھیتی۔ ہیں؟ برف جلدی نہیں۔ لون نال برف کھردی نہیں۔ کھردی نہیں۔ 2 من برف آ، 10 سیر لون آ۔ میں کہیا کیمرہ لاگے لیا آ، میں ہلانا تے پتا لگ آ۔ ایس ٹائم نا اک تاں ہوندی نہیں برف ٹھنڈی، پر جدوں لون وچ پایا ہوندا تے ایہہ بہت ہی ٹھنڈی ہوئی، دگنی ٹھار ہو جاندی۔ ایہہ ٹھری پئی، ایتھے انگلی نہیں پا ہوندی، انگلی ایتھے نالوں لتھ جاوے، اینی ٹھنڈی۔ واقعی۔ انگلی دیکھ اپنی ہیگی۔ اچھا، چلو۔ اچھا جی، ہن جیہڑیاں کلفیاں دے، اوہ دکھاؤ، تاں چکو۔ آہ ایداں کلفیاں دے سانچے آ، ایداں ہن ایہدے وچ پاؤ، فیر ایتھے بھر داں گے۔ آہ تہانوں فریج دکھا تا تہانوں، دیسی فریج وی کداں بننا۔ بسم اللہ، کپڑا تاں نوں کر۔ فریج چ وی رکھ سکدے آں۔ ہاں، اوہدے چ وی جے چاہے۔ لیکن اوہدے زیادہ ٹائم لگدا وا، ایہدے چ جلدی جمدا وا۔ اوہدے وچ اتنی کولنگ ہونی کہ فیر جم جاندا۔ ہاں، کپڑا لا دے۔ لو جی۔ آ ہن آہ جیہڑیاں خالی آ، بھر کے لیاؤ جی۔ کون آ، ایہنوں کون سددے؟ ایہہ لوہے دی، ایہہ کنے کو دی آندی اک؟ ایہہ آندی جی 60-70 روپے دی۔ ہاں، 70 روپیاں دی اک آ۔ تے جیہڑیاں کانے آ، کانے کتھے پئے؟ کانے جاندے جی 100 روپے کلو۔ 100 روپے کلو آ کانے آ جیہڑے۔ آہ دیکھ لؤ۔ کڈھ کے دؤ۔ ایہہ دکھاؤ جی رانا صاحب۔ 100 روپے کلو دا مطلب آ 4000 دے من آ۔ آ بھریں، اوتھوں دکھانے آ۔ ایدھر دکھایو جی۔ ہاں، آ میرا پت، آ ایدھر دکھائیں، ایدھر دکھائیں۔ چھڈ دے توں ایہنوں یار، توں بہتا کاریگر آ۔ ایدھر دکھا، ایدھر دکھاؤ۔ آ بھر رہے جی۔ بئی اینی کو پانی؟ نہیں، پوری، پوری۔ ہاں، چنگی۔ فل جمنی ایتھے آ نا۔ اچھا، ٹھیک۔ اچھا، اچھا۔ آ دیکھو جی، اینی پانی، باقی تیلا وچ آؤگا۔ ہاں۔ تیلا پا دئیے وچ؟ آ لؤ۔ آ جی پاؤ۔ آ تیلا پا تا تے آ اسیں لا تی۔ ایہناں دا کوئی اوہ رکھو نا یار۔ کی؟ پاؤ جی۔ کی شے؟ سیان، ترتیب۔ اوہ ہیگی آ، ساری ہیگی آ۔ سیان؟ ہاں۔ آ لین لگے۔ آہ کانی والیاں اک سائیڈ تے کر دیو نا۔ یار، باقی گاڈر والیاں، باقی وی کانے والیاں۔ ہاں۔ اوہ تسیں جیہڑیاں پہلے آ نا جی، اوہناں نوں کاری سائیڈ تے دیو، نویاں اک سائیڈ تے آ جان گیاں۔ نہیں، اوہ بھاری ہون رہے آ نا پہلیاں۔ بھاریاں یار، ایہہ وڈیاں موٹیاں، ادھ ادھ سیر دی کلفی جیہڑی میں لا رہیا۔ یار، تہاڈی گل سمجھ نہیں آئی۔ آ لین لگنی اے یار۔ سیاننیاں سوکھیاں ہو جان گیاں نا۔ آہ دے ایداں۔ آہ کانا تاں پا لے۔ آہ پاسے کر دیو۔ ہاں۔ تسیں کانا تاں پاؤ جی۔ ایہنوں کڈھ کے کانا پا لینے۔ ایہنوں نا۔ آہ دے۔ ایہہ مینوں پھڑا دیو نا جی۔ ہاں۔ ایہہ جیہنے نے کھانی کوئی کھا لوے۔ ہاں، لے پا، ایہدے وچ کانا وی پے جاؤگا جی۔ کانا کتھے رانا صاحب؟ پاؤ جی کانا۔ انج، لؤ جی۔ اچھا، کنا ٹائم لیندی اے؟ چل، اوتھے پائی۔ ایہہ 10-15 منٹاں دے وچ ایہہ کلفی تیار ہو جانی اے، جیہڑی اسیں آہ پائی اے۔ رانا صاحب، لائی جاؤ فٹافٹ۔ اے لو پاؤ، کلفی لاؤ۔ ایہہ رکھ دے باہر کڈھ کے۔ لے ایتھے ہن لائی جا، جیہڑیاں بھر کے دؤگا نا، اوہ اک سائیڈ تے گٹھ چ لائی جا۔ اچھا جی۔ سیان رہوگی وی آہ اسیں لائیاں ہن، ایہہ پرانیاں۔ آہ فیر پرانیاں۔ آہ تن لائیاں۔ ہاں۔ ہاں جی، آہ پاؤ جی۔ آہ تیلا تاں رانا صاحب پائی جاؤ۔ تیلا 2 منٹ ٹھہر کے لا لیو، کوئی رولا نہیں۔ تیلے دا کوئی نہیں ایڈی ایمرجنسی۔ تیلا ٹھہر کے لا لیو۔ بس ٹھیک اے۔ ہاں۔ تھوڑی گھٹ بھر دے تاکہ جلدی جانا۔ ٹھیک اے جی، ٹھیک اے، پاؤ۔ نپ دو جی، چل۔ اوہ برف آ نا وچ۔ ہاں، برف ٹھاری، بہت ٹھنڈی برف آ۔ برف نال اوہ تیرے انگوٹھے کول جیہڑی ایہنوں، ہاں۔ ایہنوں ہور کانے چ لا دے۔ آہ کل۔ آہ دیکھو جی، ایتھوں جیہڑی کلفی ہیٹھ نہ جاوے نا، اوہ فیر ایداں، ہاں، بنا کے ایداں، لے، چلی گئی نا ہیٹھ۔ ہن آہ پوری ہیٹھ نہیں نا جانی۔ آہ چلی گئی نا ہیٹھ؟ نہیں گئی ایہہ۔ کیونکہ تھلے برف آ نا۔ بھائی، نہیں کوئی جانی ایہہ۔ ہاں۔ لاؤ جی، اوہناں چ کانیاں لائی جاؤ جیہڑیاں نویاں پائیاں۔ کانی موٹی لانی پینی۔ موٹی، موٹی کانی۔ کیونکہ پتلی کانی ٹٹ جانی۔ ہاں۔ انج۔ اوئے آ توں ان دھوتیاں لائی جانا، اودھروں دھوتیاں نویاں دؤ جی۔ اچھا، ایہدے چ وی دیکھ لؤ کہ آہ جیہڑیاں بریک 10 روپے والے واسطے، موٹی وڈی واسطے۔ دو دے پائے آ ایہدے؟ موٹیاں موٹیاں لانیاں۔ اچھا، پاؤ جی۔ آہ دو دیو جی۔ جد نوں کلفی جم جانی، جد نوں کچھ نہیں ہوندا یار، ہجے توں کیوں ٹینشن لینا؟ توں منٹ ٹھہر کے وی لا دیں گا تاں وی کچھ نہیں ہوندا۔ کانی دا کوئی نہیں، کانی ایڈی چھیتی نہیں جمدی ایہہ۔ اوراں دیو جی، اودھر ایتھے۔ آہ لؤ۔ ایہدے چ نہیں لانی ایہہ۔ ایہہ کلفی ایدھر دی اے۔ ہاں۔ ایہہ موٹی کلفی ایدھر دی اے۔ سانچا، سانچے دے حساب سانچے علیحدہ علیحدہ۔ اچھا، ایہہ تاں ہی نہیں فیر آہ پیریاں اورے۔ ہاں۔ ایہہ 10 لائناں جی، آہ دو لائناں جی، ایہہ وڈی کلفی دیاں۔ اچھا، وڈی کلفی دیاں، وڈیاں چھوٹیاں۔ ہاں۔ تے تسیں ایویں اچھا جی، ہن ایتھے نا اک واری کیمرہ کردے آں بند تے اسیں تہانوں وکھانے آں 10 منٹاں تک وی ایہہ کلفی کیسی بنی نظارے والی۔ کیا بات ہے! کنی دیر لگے گی بھلا ایہدے چ جمن؟ ایہہ ایتھے نالے ایتھے میں دوئیاں کلفی لانا اودھروں پاسے۔ ایہہ وڈیاں آہ؟ نہیں، ایہہ چھوٹیاں لیکن 20 والی، 30 والی ایتھے لانا۔ چل لا دے۔ اودھر دسیو۔ چل لا دے، لا دے۔ اک 10 منٹاں دا کہیا جی اوہنے۔ ہاں، ہاں۔ 10 منٹاں دا۔ 1 منٹ، 1 منٹ کرنی آ۔ نہیں۔ چلو، جنی دیر اوہ کلفیاں جمدیاں نا، ہاں جی، ہاں جی۔ تے اونی دیر کوئی گل بات کردے آں، کوئی گل بات سنانے آں، کوئی گل بات سندے آں۔ چاچے بوٹے کولوں۔ سنا دیو فیر، تسیں سنا دیو کوئی گل۔ نہیں، تسیں سناؤ۔ اسیں کی، نہیں، اسیں گل کی سنانی؟ ساڈے نال تاں جیہڑی تسیں کیتی کھڑے آ نا، ایہو ای ساڈے لئی بڑی آ۔ اچھا۔ ہاں جی، اوہ کسے نا مائی دی ٹٹ گئی ڈوئی۔ ڈوئی ٹٹ گئی۔ ڈوئی ٹٹ گئی۔ تے اوہ چلی گئی ترکھان کول۔ ترکھان نوں اوہنے جا کے آکھیا وی بھائی، میری ڈوئی ٹٹ گئی سالن والی، تے مینوں ڈوئی بنا دے چنگی جیہی، ہاں۔ جیہڑی آپے ای سالن پاوے۔ اوہنے کہیا جی ٹھیک آ۔ اوہ ترکھان نے بڑی ریجھ نال نا جی لکڑی لے کے بڑی ڈوئی سوہنی تے اورا پرا تے اوہنوں رنگ شنگ کر کے نا جی، ڈوئی اوہنوں بڑی سوہنی تیار کر کے دے دتی۔ اچھا۔ جدوں ڈوئی تیار کر کے دے دتی نا تے اوہ مائی نے ڈوئی پھڑی، گھر آ گئی۔ ہاں۔ اوہ کوئی دو چار دن پئے وچ۔ ہاں۔ تے ترکھان غریب بندہ سیگا، اوہ نا روٹی کھان نوں شے کوئی نہ اوہدے کول کوئی وی۔ ہاں۔ سالن سولن، اراں پراں کچھ نہیں سی، کلی روٹی سی۔ ہاں۔ اوہنے کہیا جی، چلو اج اوہ مائی نوں ڈوئی دتی سی بنا کے، چلو آ مائی کولوں چلدے آں، اوہ بھین کولوں نا سالن لے آنے آں، لا کے روٹی کھا لواں گے۔ اوہنے کہیا جی ٹھیک آ۔ آ گیا جی اوہ۔ جدوں آیا نا ترکھان تے اگوں سارا ٹبر روٹی لگے کھان۔ سالن چنگا پکیا تے ساریاں دیاں کولیاں بھریاں۔ ہاں۔ ہن اوہ جیہڑی مائی سی نا بیٹھی ہانڈی تے روٹیاں ورتان والی، اوہ ایداں کر کے نا ہانڈی دے وچ ڈوئی نوں پھیرے، گھماوے اتے اتے ایداں، تے لیا کے کولی چ جھاڑ، "ڈوئی نہیں چنگی بنائی توں، سالن نہیں لیاندی۔" ہاں۔ اوہ ایداں کر کے پھیرے اتے، لیا کے کولی چ جھاڑے، ترکھان نوں کہوے، "بھائی، توں ڈوئی چنگی نہیں بنائی، سالن نہیں لیاندی۔" ہاں۔ تے جیہڑا ترکھان سی نا، ہاں۔ اوہنے فیر نا اڑامہ دیا ڈوئی نوں۔ ہاں۔ ڈوئی نوں ترکھان نے اڑامہ دیا۔ اڑامہ دیا۔ اوہنے کہیا، "او میریے گھڑیے، ہاں۔ میریے سواریے، میریے بنائیے۔ ہاں۔ او میرے آری خالی آئی، جا پیراں دیے ماریے۔" بددعا دے دتی ڈوئی نوں ترکھان نے۔ بئی میرے آری خالی آئی، سارے ٹبر دیاں کولیاں بھریاں۔ ہاں۔ تے ہن اوہ مائی جیہڑی آ، اوہ ایداں کر کے لیاؤندی، کہندی سالن نہیں لیاؤندی ڈوئی۔ ہاں۔ تے ڈوئی نوں بڑا دکھ لگا اس گل دا۔ ہائے۔ ڈوئی نوں بڑا دکھ لگا اس گل دا بئی میرے نال ترکھان نے کیہڑی کیتی۔ ہاں۔ ہن ڈوئی اگوں ترکھان نوں کہندی آ بئی اتے اتے پھیریاں۔ ہاں۔ واہ کلاماں میریاں، جے کتے توں مینوں تھلے سٹیں تے دیکھیں لہراں میریاں۔ لہراں۔ واہ، واہ۔ اوہ مینوں سالن نال تاں لگن نہیں دیندی مستری نوں، اوہنے آکھیا ترکھان نوں، مینوں سالن نال تاں مائی لگن نہیں دیندی۔ لگن نہیں دیندی۔ اوہ سالن نال مینوں لاوے تے میں لیاواں، میرا گناہ نہیں ہے، توں مینوں اڑامے دئی جا رہیا۔ واہ، واہ، واہ۔ اوئے، اوہ سویر دے دھپ تے سڑ گئے، سڑ سڑ کے نا جی، آہ کھویا تے ایداں تے بدام، اسیں کہیا بئی اج رجاں گے کھوئے نال۔ کھوئے نال۔ ہن رانے تے سروئے نے کیتا کی، اوہ دو تن قلفیاں جیہیاں اینا کو پا کے اوہ رکھ تا پانی چ، باقی پایا بھانڈے چ تے اوہ گھلا تا گھر، فریج چ رکھو، چل کے رج کے کھاواں گے رات نوں، جدوں بوٹے ہونی گھر چلے گئے۔ سواد نہیں آ گیا بئی اس گل دا ایہہ؟ نہیں، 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 ایداں۔ ہیں؟ نہیں، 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 ایداں۔ رانا صاحب، ایہہ گلاں چنگیاں نہیں۔ سدا بادشاہی اللہ کول آ۔ اسیں سویر دے دھپ تے مر گئے۔ رانا خالد جیہڑا، اوہ کدی اوہنوں کہن دھپ تے ہو کے کھچ، کدی کہن سجے آ جا، کدی کہن کھبے آ جا۔ رانے دی پگڑی ایں نوں ہووے تے اوہ وچارا دھپ تے کھڑا، ہیں؟ تے جے ہن کھان دی واری آئی، رانا صاحب نے اشارہ کیتا سروئے نوں بئی ایہنوں ہولی جیہے بھانڈے چ پا، اوہ رات نوں کھاواں گے آپاں دوویں ای۔ ہن رانے نے تاں بھائی اوہ بھرایا بھانڈا، اوہ دتی گھلا گھر نوں۔ قلفی والا وچارا اوہ کھڑیا، دیکھو جی، اوہ پنج چار لا کے۔ ہن اوہ کہندا بئی سودا تے اینا وی نہیں، جنے بندے بیٹھے آ، اینا وی نہیں مینوں دتا، ہن پلیوں پے جانیاں اوہنوں۔ ہاں جی۔ 35-40 قلفیاں جیہڑیاں وا نا، ہاں۔ ایتھے بندے لا لا کے کنے کو آ۔ ہاں۔ پہلی گل اوہ جیہڑا نا، اوہ ایہہ کہیا بئی چھوٹے چھوٹے بھانڈیاں چ جما لو، اوہ وی کھاواں گے۔ جیہڑی قوم دے کھان دے کم آنیاں وا۔ ہاں۔ قوم کیہڑی بنا لے۔ قوم ای۔ اچھا، اوہ رانا خالد، سن لئی گل۔ ہاں۔ اوہ قوم نے کہندا کھانی، تسیں نہیں کھانیاں۔ نہیں، نہیں۔ نالے پتا کی آ؟ ہاں۔ اسیں آں دھر۔ ہاں، لے، آہ گل ای ساری۔ ہاں۔ ساڈے نال تاں روز ای ایداں ہوندا۔ روز۔ ساڈے نال تاں روز ایداں ہو رہی آ بھائی۔ نہیں جی، اسیں اس الزام جیہڑا لایا چاچے بوٹے نے، ایہدے انکاری آں۔ کیوں انکاری آں؟ گھلایا نہیں گھر نوں؟ میں دسدا۔ قلفیاں یار، بھریاں گئیاں، کنیاں کو بھریاں گئیاں؟ پنج ست بھریاں۔ ہن میری تاں سنو۔ قلفیاں ایتھے خاصیاں لگ گئیاں، ساڈا سر جانا، نیانیاں نوں وی کھواواں گے، اوتھے جا کے وی کھواواں گے ڈیرے۔ جیہڑا سودا رانا صاحب نے بچایا نا، اوہ کسے مقصد واسطے آ۔ اچھا۔ اوہ کہندا بئی اوہنوں قلفہ بن گیا اوہ۔ اچھا۔ اوہ کسے شے چ نا، سانچے چ اوہنوں بھے کے رکھاں گے اوہدے چ، فریج چ، وڈے خانے، برف والے اتلے خانے۔ اچھا۔ تے اوہ کہندا بئی چمچیاں نال کھا کے، اوہ باہر کھا کے تینوں دکھاواں گے، توں کھا کے دکھائیں گا بئی اوہ وی تہانوں کھواواں گے۔ لو جی، ہن ایہناں نے وعدہ کر لیا بئی جیہڑا اسیں رکھیا نا فریج چ لجا کے، ہاں۔ اوہ رات نوں آپاں رل کے کھانا اے۔ ہاں۔ ہن اگلے ولاگ چ تہانوں دساں گے، جے تاں ایہناں نے اوہ سانوں کھوایا تاں وی دساں گے، جے ایہناں نے سانوں نیڑے ای نہ آن دتا جی تے فیر وی دساں گے بئی آہ ساڈے نال ایہناں نے کیتی وعدہ کر کے رانے نے تے سروئے نے۔ ہن تاں اسیں کھواواں گے۔ نالے یار، اسیں کوئی رات نوں قلفیاں ویچنیاں؟ لا۔ اوہ کھان واسطے ای رکھیا اوہ۔ ٹھیک ہو گیا جی۔ اسیں تاں کہیا نا، ہن دساں گے جی اگلی واری۔ ہاں۔ بئی اسیں اوہ سانوں مڑ کے رانے نے کھوائیاں۔ ہن اک جیہڑا دو دو تن تن قلفیاں تاں ایتھے بن جانیاں۔ ہن جے اوہ اینے ساری یعنی کہ 100 ای قلفی جیہڑی آ نا بھری جاندی۔ تے اوہ تاں کلفیاں چ بھرن چ وی یعنی کہ جیہڑا وا نا ٹائم لگدا۔ مطلب کہ جیہڑا ہن فریج چوں سانوں حصہ ملو۔ ملوگا۔ ملوگا؟ ملوگا۔ سب دا ہی ہور کردا جیہڑا۔ لو جی، رانا جی من گیا، کہندے دیاں گے حصہ۔ جے دین گے ٹھیک آ، نہ دین گے تے گانہہ فیر کیہڑے تے کیہڑا ہو جاؤگا۔ نہیں، نہیں۔ آہو۔ نہیں، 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 کیہڑے تے کیہڑا نہیں کرنا۔ ہاں۔ اسیں تہانوں اوہ کھوانے آں، کولی چ پا کے وی کھوانے آں۔ ٹھیک ہو گیا۔ ایتھے تیلے تے لا کے کھوایا، اوتھے کولی چ پا کے کھوانے آں۔ ٹھیک ہو گیا۔ تے ایتھے جی بٹن دبو۔ ہاں جی۔ تے فیر نہیں، ہن ہو گئیاں کلفیاں۔ بھا جی۔ چل گیا جی۔ آہ دیکھو جی، کلفی، کھوئے ملائی والی کلفی، ٹھنڈی ٹھار کلفی، دل بہار کلفی۔ لائناں بنا کے میرے دوستو، لائناں بنا کے۔ رش نہ پاؤ، اک اک کر کے۔ اوہنوں وی دیو جی، بھا جی، اوہنوں نکے نوں وی دیو، ایدھر وی دیو۔ ساریاں نوں، ساریاں نوں ملوگی جی، لڑو نہ۔ پیسے پہلاں جمع کراؤ، کلفی تہانوں بعد چ دیاں گے۔ تے ایسی کلفی جیہڑی تسیں کدی کھادی نہیں ہونی۔ ہن دے دیو جی کڈھ کے۔ اک منٹ، میں ٹائٹ کر رہیا سی۔ اچھا جی۔ اوہ جی، اودھر دیو جی رانا صاحب۔ لے وی بوٹا، آہ دیکھ نا ہن۔ دکھا کے۔ ہیں؟ تینوں ایویں، ایہہ اس طرح ہی جیہڑا وا نا۔ ہاں جی۔ واہ واہ۔ کیا بات ہے جی۔ کیا ٹکرائی آ، لے آہ گل ہی۔ ہاں۔ آہ ہی گل اصل ہے۔ جے ہجے وی بوٹا نہیں راضی، فیر اللہ دا حکم۔ فیر ربوں آئی۔ ہاں، اسیں پہلی کلفی وی تاں ہی ایہنوں دتی ہے۔ کاشی پیا، ایدھر آ۔ رانا جی، کم چلے۔ ہاں، سوہنا جی، سوہنی بنی ہے۔ ہاں، اوہ باقی دسن گے، کھا کے دسن گے، یا مینوں دیو، میں دس دنا کھا کے۔ لو جی، ساڈے آ کاشی، ایدھر آ۔ خاص الخاص۔ لو جی۔ لو جی۔ لو جی۔ ادھر رانا صاحب نوں پھڑاؤ نا جی، اوہ کرن گے۔ واہ جی واہ۔ ماں بولی دے پرانے سیوک۔ ہاں جی۔ بسم اللہ، دسیو جی کھا کے کیویں دی۔ آ لوو جی۔ بسم اللہ، اشفاق، لے۔ واہ بھئی واہ۔ اچھا، ہن کدھر؟ آ پھڑ لا۔ لے۔ واہ بھئی واہ۔ اچھا، واہ جی واہ۔ حسن، آ جا، کھانی کلفی؟ ایہہ تے چھوٹے، آہ چھوٹے نوں دیو، آہ چھوٹی۔ اچھا، چلو۔ ہاں جی، واہ بھئی واہ۔ کلفی۔ واہ بھئی واہ۔ نہیں، اوہ کھاندا نہیں شوق نال۔ واہ جی واہ۔ آہ خالد صاحب کھایو۔ ہیں؟ نظارہ یار، میں کہنا ایویں بھلے رہے ساری زندگی۔ جیہڑی شے نوں اسیں کلفی سمجھدے رہے نا، اوہ بھائی، اوہ کلفی کوئی نہیں سی۔ بھائی منہ تے کھڑیا کلفیاں والا۔ جیہڑیاں ہن تک کھادیاں نا، اوہ کلفیاں کوئی نہیں سی، نہ دادے دی، نہ بابے دی۔ کلفی ساڈی اماں دی۔ کیا بات۔ پہلے نمبر تے۔ پہلے نمبر۔ ہاں جی، کلفی جیہنے کھانی، اماں دی کلفی، سانوں وی دیو اودھر۔ کلفی اج کھادی۔ ہاں جی۔ ہاں، اوہ وقاص نوں دے دیو۔ وقاص لے لے۔ لے لے، لے لے۔ تے ایداں دور ہو کے دکھا دے وی سارے بندے کھا رہے آ ایداں۔ نہیں، توں جا کے اوہ پکی سڑک تے دکھا، دور جا کے۔ سبحان اللہ۔ ایہہ جی ہن تسیں کھاؤ۔ ہاں جی۔ مطلب بندہ تاں کوئی نہیں ایتھے ہن۔ تسیں کھاؤ جی۔ ہاں۔ ہاں، وڈی دیو جی، وڈی۔ اوہنوں کیمرے والے نوں۔ ہاں، کیمرہ صاحب، باؤ خالد نوں دے دیو جی۔ تے تسیں آہ پھڑ۔ ہالے وڈی جمی نہیں ہے، وڈی ساری کڈھ دی میں اس واسطے۔ چلو تسیں وی کھاؤ بھا جی، تسیں وی ایدھر اک منٹ لے۔ بھا جی تسیں وی اگے کھاندے رہے نا کلفیاں۔ آہ اج کھاؤ ساڈی۔ کھا کے دسو۔ وڈی جیہڑی ہے نا، وڈی وی جمی ہوئی دیو بوٹے نوں۔ ہور وڈی دکھاؤ جی، نکی نکی تے بنیا ہی ککھ نہیں۔ ہاں، میں کہندا جی پیارا مال۔ میں کہنا رب سب نوں دوے۔ آہ دیکھ نا ہن۔ ایہہ کلفی رب سب نوں نصیب کرے۔ بڑی مہربانی جی، بہت چنگا لگیا۔ کون آ گیا؟ ایدھر کی آ اوتھے؟ اچھا دسو۔ کلفی بہت وادھو آ۔ چکر آ گئے؟ رانا صاحب نوں چکر آ گئے جی۔ من والے توں وادھو کم آ۔ ہاں۔ تے جیہڑی تسیں بابے دادے دی کہندے اوہ؟ نہیں، اوہناں تے اس ویلے ایہدے چ کلا ددھ آ۔ اوہناں چ نا وچ کوئی رس جیہے تے کجھ ہور چیزاں اک دو نا ہوندیاں وا۔ اوہ ایہہ دُدھ جیہڑا دُدھ کھُر جاندا وا۔ ایہہ اماں دی کلفی؟ اماں دی کلفی۔ اماں دی کلفی پہلے نمبر تے۔ بڑی مہربانی جی، اج تہانوں اسیں کلفی کھا کے دکھائی۔ تے جدوں وی کوئی شے کھاؤ نا، ون سونی، کوئی وی اللہ دی نعمت کھاؤ، تاں اک تاں اوہدا شکر ادا کرو تے اک نال کہو وی ربا سبھ نوں دئیں۔ تے اسیں وی دعا ایہی کردے آں اخیر تے وی اللہ سبھ نوں دیوے تے اک اوہدا شکر آ۔ بڑی مہربانی جی۔ اسیں بوٹے دی فرمائش بہت جلد پوری کراں گے۔ ہاں جی، اوہ بوٹے نا جی اسیں فلودے والی۔ ہاں، فلودہ وی بناواں گے تے جیہڑا فریج چ اسیں مال رکھیا نا، اوہ وی ایہنوں کولی دیواں گے۔ اوکھے ہوئیے، سوکھے دے ہوئیے، آ ہن ایہنوں اج ضرور کھواواں گے۔ بڑی مہربانی، جیوندے وسدے رہو۔